ایسے گناہاں دا بائی کارڈ کریے جنہ گناہاں تو میرے نبی نے روکے آگئے کیڑے کمات روکے ذرا توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں لا يدخل الجنت جنت جسد غذي بالحرام فرمایا کہ او جسم کدی جنت دے اندر نہیں جائے گا جیڑا جسم حرام مال دے نال پلدا رہ گیا او وجود کدی جنت اندر نہیں جائے گا جیڑا وجود حرام مال دے نال پلدا رہ گیا ہن تسی سوال کرو گے حافظ جی حرام مال تو مراد کی ہے آپ میں تینوں دساں حرام مال تو اے مراد ہے جیڑے سودی پیسہ لے کے اپنے بچیاں تے اپنے تے لگاندہ رہ گیا آپ بھی ریا کے چوری دا پیسہ اپنے وجود تے لگاندہ رہ گیا جھوٹیاں قسمہ چک کے تے مال بٹوردہ رہ گیا تے اپنے وجود تے لگاندہ رہ گیا حضرت جی لوکاں دے پیسہ چوری کر کے تے اپنے جسم تے لگاندہ رہ گیا اے جدہ جسم نہ جنت اندر نہیں جائے گا جہنم دا بالن بن جائے گا تے امنہ دلال دے سینم دے پاک تے نازل ہون والا قرآن ہے فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا امنہ دلال فرماندے نے او میرے گمتیوں اللہ تے ایمان لے آن والے ہو مینوں آخری نبی تسلیم کرن والے ہو آؤ نا آپ بھی جہنم تو بچ جائیے اپنے بچیاں نوں بھی جہنم تو بچائیے